دے دھلے جدوں میرا ساڈا ہونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا جس دن تو اگلے جہان وال جاویں گا میچ لیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے اے جڑے سفید داڑیاں والے میرے بابے بیٹھے خدا دی قسم نہ بابیاں نو رب دا واسطہ دے کے پوچھو بابا جی سانو دسو تواڈے آبا و اجداد دیاں قبراں کتھے نے اکثر بابے رو رو کہن گے مولانا اسی اپنے آبا و اجداد دیاں قبراں دے نشان بھول چکے قبراں دے نشان مٹ گئے نشان بھول گئے سانو یاد ہی نہیں او شہین چوک نہ تعلق رکھنے والو ایک وقت آنا ہے میں دنیا تو تر جانا ہے وقت آنا ہے تساں بھی تر جانا ہے خدا دی قسم آہستہ آہستہ ساڈیاں قبراں دے نشانات بھی مٹ جان گے قبراں دے نشان بھی ختم ہو جان گے قبراں کی کہندیاں نے گل سنو پیغام نوٹ کرے آجے قبراں کہہ رہی ہیں اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں قبر والی سدا کنے مٹیاں نو ڈھونا قبر والی سدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے ومن توفیتہ منا فتوفہ علی الایمان آمین کو حضرات اللہ کرے رب العالمین میری تواڈی حاضری قبول کر محترم یاسر بھائی بڑی محبت کردے نے محترم بھائی خالد قاری محمد خالد شہزاد صاحب حفظہ اللہ تعالی جدو دوبارہ حکم کرنگے گھنٹے نال ٹائم اتے ہو گیا ہے پھر میں حاضر ہو جاؤں گا آخرت دی تیاری واسطے انشاءاللہ میری تواڈی ملاقات پھر ہو جائے گی ہن میں ایک گزارش کرنی ہے